کوڑ ماری کھڑے ہیں. رسول دھیا علی ایک بندے دی عمر ہوئے 10,000 سال, ہر سال ونے حج تے, ونے بھی پیدل کو ہماری علی کنا سونا دے وے اللہ دی راہ صفت مروہ دے درمیان سعی کریں دا ہویا مظلومیت دی حالت وچ قتل تھی ونے جڑے میرے دے دے بیٹھے ہو. رسول ادھے کعبے دی کاندھ نال دی قبر بڑھون دے علی دے ہتھاں تے بتول دا پی بوسا دے کیا دے یا علی اگر تے کو حق دا امام نہیں منے دا تو کتے دی او دی موت وچ فرق کوئی نہیں. میرے اپنے بڑے دے عمران حیدر کاظمی شہباز پاکستان اسا انہاں کو کیتی ان دعائی کہ مولا انہاں کو لائے رنگ جیڑا حاسد ہوندا ہی حرامی ہوندا ہی علی آدھے حاسد دیاں دو سزا واہیں اتھا جلدہ حسد دی بھائی ابو جلسی جہنم دی بھائی سارے چولے جا کے دعائیں ہنے مالک انہاں کو ایتھوں زیادہ رنگ لاو ایویں نہیں بابا صلوات جی اے وچ مشکل دے پیر ہے
تشریف